اللهم صل على سيدنا محمد الفاتح لما والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره. میرے مالک اس کلام اس دعا اس رزق اس دوستانی محبت اس کوشش میں تیری انعامات قدرت علی بارگاہ وچ قبولیت تو بعد حضور سید الابرار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور کی آل صحابہ علی و سکوت افضال اہل بیت طاہر صحابہ کرام 72 شہدائے کربلا امام حسین علیہ السلام غازی عباس سردار حضور غوث پاک عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ خصوص بن خصوص سلطان باہو رضی اللہ عنہ بلا سید فضل حسین شارت حسین بابا جی بلے شاہی سرکار دے قدمہ وچ حاضرین پیش کرنے ہیں. آج 13 چند دن سی غسل برادی پاک عزت و عظمت 11ویں شریف دی برکت اور اہل بیت دی پاک دردی غلامی دے صدقے اس لنگر شریف نو پیش کرنے ہیں. بارگاہ مصطفیٰ دے صدقے تمام جڑے اس بیٹھے ہیں سارے ماں باپ بہن بھائی رشتہ دار خاندان قبیلہ جو روئے زمین تو چلا گیا تمام تو ادھا حصہ پہنچا کے برکت عطا فرما نجات عطا فرما باقی لوگاں دی درجات دی بلندی فرما گناہگاراں دے گناہ معاف کر دے ہر حال وچ مسجد وچ حاضری دی توفیق دیتیا بار بار تیرے در سے حاضر ہونا نصیب ہوئے. پانچ وقت دا با حیا نمازی بنا شرم والی زندگی عطا کر غیرت والا نور عطا کر میں تیرا بن جاواں میرے مولا میری مدد فرما. آج کے بعد میری نماز قضا نہ ہوئے میں جھوٹ نہ بولا زنا کی سوچ نہ رکھاں شرابی نہ لیالی نہ لاواں بے حیائی دا بیڑا میرا نہ بنے میری بہو بیٹی دے سر دے چادر تطہیر دی چھاں نصیب ہوئے میرے گھروں قرآن دی آواز آوے میرے گھروں نعتاں دی آواز آوے اس دنیا دی لعنت تو میں نے بچا میرے مولا اپنی رحمت اور جنہاں لنگر دی خدمت کی دیئے انہاں دے لنگر کی برکت عطا فرما جوان دیاں دے سبب پیدا فرما جنہاں دی آج بیٹیاں دی شادی ہوئی ہے انہاں بچیاں دے سب بچیاں نو اپنے گھر آباد فرما پترہ دے مقدر روشن کر رزق عطا کر بیرون ملک جڑے بیٹھے انہاں نو خیر نال وطن واپسی فرما ماں باپ دا ادب نصیب فرما بڑا دل کردہ مدینے جائیے کرم کر بار بار روزہ رسول دی زیارت نصیب ہوئے شہید کربلا دے صدقے اہل بیت دی عزت دے صدقے حسین دی نماز دے صدقے عباس سے کٹے آبادواں دا واسطے میرے مولا اصغر و اکبر دی قربانی دا صدقے غوث الورا عبد القادر شہنشاہ دی نگاہ دا صدقے مرشد کامل دی نگاہ نال بیماراں نو شفا دے بے اولاداں نو اولاد دے بے رزقیاں نو رزق دے بے مالاں نو مال دے قرضے کو نجات دے اس دکھ نو سکھ وی تبدیل فرما اس بے چینی نو چین وی تبدیل فرما آج بیٹھو امتحان تو بچا میرے مولا مدد کر میرے خالق اکبر اس ویڑے ڈیرے نو اس مسجد میں آباد کی تھی سڑا گھر تے دل آباد فرما صلی اللہ تعالی علی حبیبہ محمد بیت اجمعین برحمتک.